التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم انی اسألک بحق الحسین علیہ السلام وجدہ وابیہ وامہ واخی فرجنی ما انا فیہ برحمتک یا ارحم الراحمین یا رحم الشیخ الکبیر یا رازق الطفل الصغیر یا راد یوسف علی یعقوب علیہ السلام ادرکنی الہی جتنے حاضر بیٹھن ساڑھے ساریاں دے گناہ معاف فرما آمین دا بلند آواز نال اکھڑویں عظیم عبادت مالک اللہ ساڑیاں پریشانیاں دور فرما صدقہ محمد والے محمد دا میرے اللہ جنہ دے گھر اولاد نہیں اولاد نورینہ عطا فرما مالک اللہ تین واسطے اپنی عزت اور جلالت دا بھائی رمضان صاحب دا بیٹا بیمارے قاسم اس دا نام ہے مالک اسنو شفائے کلی کامل و عجلہ عطا فرما مالک اللہ جتنے حاضر بیٹھن ہر حاجت تو واقف ہیں ہر حاجت زبان ات نہیں آ سکتی مالک تو دلنا دراز بہتر جاننا ہے مالک اللہ جڑیاں دواواں ساڑی زبان تے نہیں آ سکتیاں کسے وجہ نال مالک تو بہتر جاننا ہے میرے اللہ ساڑیاں تمام حاجات نو قبول اور منظور فرما میرے اللہ بڑا اوکھا دورے ہادی مہدی رہبر امام زمان دا جلد ظہور فرما دواواں دی قبولیت واسطے باواز بلند صلوات دی تکلیف فرماؤ اللہم اپنے اپنے مرحومین درجات دی بلندی واسطے صلوات دی پڑھو اللہم صلی علی محمد مجلس حضادی قبولیت واسطے باواز بلند صلوات اللہم ماشاءاللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ العالمین خالق السماوات والارضین باواز بلند صلوات الصلاۃ والسلام علی رسول الکریم اشرف الانبیاء والمرسلین وعلا عبد المعیاد الرسول المصدد المصطفى الامجد المحمود الاماد سیدنا ونبینا وشفیع ذنوبنا وطبیب قلوبنا ابی
سیم محمد المصطفیٰ بلند سلوات سلطان وفا دی نگری دا گرمی ضرور ہے لیکن ہائے کر کے رونا یہ عظیم عبادت ہے بڑا مان ہے علی دیاں نواں تے دھیاں نو سرکار عباس تے زندگی تا پتہ کوئی نہیں ہائے ضرور کریا کرو مجلس وچ شام غریباں دی رات آئی رومن واسطے چ نہیں ہائے واسطے چ قبلہ شام غریباں دی رات آئی علی دیاں نواں تے دھیاں خیام وچ انج دوڑیاں جی میں انہاں دا رہ ہی کچھ نہیں گیا عباس دے ناتے حقل ماری بی بی آدھی ہے سلطان وفا دی نگری پیا پوچھ دی بہن سلائے کیڑی آش مر گیا وچ خیمے اندے میرے سر دی لٹن جڑا امیر بیٹھا ہو نہ روئے جنہوں بی بی دے اجڑان دا درد بھائی دے گا مون دے واسطے عبادت ہون دی آش مر گیا وچ خیمیاں دے میرے سر دی لٹان کیڑا بندہ ہے جندی ہائے نہ نکل سی جملے تے بی بی آدھیے ہون کیڑے ویر نو ساد مارا گیا بہن دا دل گھبرائے او جے لہ گئی چادر زینب دی مر ویسی آن دی مائے زندگیوں نے اللہ توڑی ہائے قبول اور منظور فرماوے جتھے مجلس حسین ہوندی ہے نا شام والے بی بی شام چھوڑ کے آندے اور بی بی ویکھ دیئے کون میرے غریب نو کیویں روندا ہے ہاں جڑا بناوٹ کر کے پڑھدا ہے یا بناوٹ کر کے روندا ہے وہ اپنا حساب خود کر سکتا ہے کہ جڑی مسافر ہے شام بی بی آئی فقط اپنے پتر نو روون واسطے آئی خدا دی قسمیں جدو وین کر کے مومن روندن نا تے ہائے کر کے روندن حسین بادشاہ دی 4 سالان دی او دھی جندے کان زخمی ان ہائے کریا کرو یار جندے کان زخمی ان جناب زینب نے پوچھ دی اماں اے جڑے ہائے کر کے پروندن ساڑے کی لگ دن بی بی آدھی بیٹا ساڑے کوئی رشتہ دار تے نہیں آدھی اماں پھر کون نے آدھے ساڑے وفادار نوکر نے پتھر دا کلیجہ ہے تے نہیں ہائے نکلے گی ساڑا بھی تجربہ ہے خدا دی قسمیں اس ویلے سکینہ کرنا تے ہاتھ رکھ کے آدھی اماں اے نوکر کربلا ہوندے شمر میں نو نہ مارے ہاں مرحبا یہ کچھ دیر لگ دیئے جڑی رو رو کے آدھی بابا میں نو سارے راہ شمر مارے زندگیوں نے بابا میرے چھڑاوانا لگ کوئی نہ او میں صدقے ہوں اللہ توڑی ہائے قبول فرماوے میں مشکور ہاں قبلہ صاحب دا جنہ میں نو ٹائم دیتا ہے میری مجبوری ہے کہ حاضری لازم ہے اللہ انہاں دی زندگی دراز فرماوے عزادار و ماتمیوں دعا کرنا تسی آمین آکھنی انتہائی مختصر جی حاضری قبول کرنا دعا کر دینا عزادارو دعا کریا کرو انشاءاللہ اس گھر نو اگ نہ لگے جتھے پانی نہ ہوئے سبحان اللہ جنہاں نو سمجھ آئیے اسے دی ہائے نکلیے اس گھر نو اگ نہ لگے جتھے پانی نہ ہوئے بھائی زیگم اگلی دعا کردہ آمین اکھنا ہائے دی صورت میرے اللہ انشاءاللہ اس دھی نو بھی کوئی نہ مارے جن دے چھڑاوان اللہ کوئی نہ ہوئے او میں صدقے ہو جاواں انشاءاللہ کوئی بے وارث نہ ہوئے شام غریباں دی رات زندگی ہوئے قبلہ شام غریباں دی رات انج لٹیا نے
انج لٹیا نے جو لٹ لٹ کے فوج تھک گئی، لٹی والے نہ تھکے۔ مرحبا مرحبا، کوئی مجمع دی محتاج نہیں مجلس، اللہ ہے قبول فرماوے۔ اے ظالم انج لٹ دے رہن، لٹ لٹ کے انہاں خیمیانو اگ لائیے، خیمیانو اگ لائیے۔ ایک امینہ عمر ابن سعد تے لعنت ہوئے نیڑے ہویا ہے، آدھے اولی دیاں نوحہ تے دھیاں خصوصاً مادر اصغر، ایک امینہ آدھے جیڑا سامان ہے نا اندر باہر سٹو نہیں تے فوج اندر آ جائے گی۔ کیڑا مومن ہے جندی ہائے نہیں نکلے گی۔ بھائی جان اس جملے تے بی بی رباب نے گڑڑی باہر سٹیے، گڑڑی باہر آئیے، سونا چاندی نہیں نکلیا، ترے چولے اصغر دے لئی بیٹھیا۔ مرحبا جڑی رو رو کیا دی اصغر لال تیرے بعد میری زندگی نہیں نبدی، او میں صدقے ہو جاواں بس۔ پھر کیڑا ظلم ہے جڑا تو انو یاد نہیں۔ خیمے دے اندر انہاں پتہ لگے جو بیمار سجاد تلوار لے کے آئے، او جوانو ماتمی او جناب زینب دی آواز آندی ساڈا ہکا بیمار ہے، اس نو نمار بانی شریعت دا پترے۔ بی بی زینب اوکھا سجاد نو بچایا ہے۔ جوانو ماتمی آؤ بس لٹے گئے، وین دے قریب آ گیا۔ میں قبلہ دی وجہ نہ زیادہ ٹائم نہیں لے رہا، بس ایک وین کران جی لٹے گئے۔ آدھ رات دا ٹائم ہے، علی دیاں نوہاں تے دیاں دے وال کھلے ہوئے۔ معاف کرو گے میری سید میں نو سمجھ کے میری مجبوری، اگر لکاواں تے میں یزید دے حمایتیاں میں اٹھنا، اگر صحیح پڑھا تے وین کر کرونا۔ علی دیاں نوہاں تے دیاں دے سر تے چادر قبلہ، ہائے اس رات کوئی نہیں سی۔ میں زندگی ہونے علی دیاں نوہاں تے دیاں ایک ٹبے دے نال نا یتیم بال کٹھے کیتے۔ بی بی آدھی سام پاو میرے لال توڑے سماوان آلے ٹور گئے۔ بی بی سڑی ہوئی چوک قبلہ چاہیے، پہلا چکر ولی الحافظ والحفیظ۔ بی بی اگلا حقل ماری ہے، حقل مار کیا دیئے میرے اللہ شالہ انج کوئی نہ اجڑے جویں زینب اجڑی ہے۔ اور جوانو ماتمیاں اگلا وین بی بی کیتا ہے، دو چھوٹے کام دے ہوت بی بی دے پیران تے آئے نا۔ سکینہ دی آواز آن دی اماں نبول اچا تو اچا بلین دیئے، چاچے غازی دی لاش کئی گا زمین تو بلند ہوں دیئے، تے کبھی ہوئے گل وچ آواز آن دیئے پابندیاں کھا گئیاں۔ او میں صدقے ہوں کوشش کرے آئے آخری وین آواز آن دیئے جے لڑن دی اجازت دیویا جنگلاں چپارے نہ دیویا۔ بی بی شاہ جی اگلا وین بائی زیغم کی دے، بی بی آدھی الحافظ والحفیظ۔ اور جوانو خالق دی آواز آن دیئے ملائکہ عبادت چھوڑو، ٹبائے کربلات نگالاؤ، جڑی بابے نال اچا کدی نہیں بولی، آج جنگل چپارے پئی دین دیئے۔ او میں صدقے ہوں بڑا سونا بھی حصہ مل گیا ہے۔ بی بی اگلا چکر ولی ہے، ممبر دی قسم ہے جناب فضا دی آواز آن دی ہے، بیٹا بے شک بارہ دے منع نہیں کر دی، اجڑ جو گیا بیٹا سامنے ایک گھوڑا سوار، جیڑا گھوڑا بھجائیا اور جڑے دھیاں لے پیو بیٹھے ہو تسا ضرور سمجھا ہے۔ بی بی دی آواز آن دیئے میں علی دی دیا اماں میرے سر دے چادر کوئی نہیں مان سوار نو روک۔ بی بی سامنے آئی ہے، پتھر دے کلیجے والے بندے دا میزام میں نہیں۔ بی بی فضا سامنے آئی ہے، سوار دے سامنے آ کے آ دیئے سوار رک جا میں زہرا دی کنیزاں۔ جوانو ماتمیوں سوار نہیں رکیا، بی بی زینب خود آئیے۔ بی بی آدھی اماں ہٹ جاؤ جڑتا میں گئیاں، اماں میں عجاب رکیں دیاں۔ او جوانو وطنے آلیو کیڑا بندہ ہے جڑا ماتم یا ہائے نہیں کر سکدا۔ علی دی دیئے وال کھلے ہوئے سار دے چادر کوئی نہیں، کھلے ہوئے والا نال گھوڑے سوار دے سامنے آئیے۔ عقل مار کے آدھیے سوار رک جا غریب سمجھائی میں غازی دی بہن۔
وہ میں صدقے ہوں غازی دا نام ہے سوار دی آواز آندی ہے بی بی ود ڈسا کہندی بہن ہے بی بی دی آواز آندی ہے سن میں عباس دی بہنا حسن امیر دی بہنا حسین غریب دی بہنا ماتمیوں سوار دی آواز آندی ہے بی بی اور کوئی گل نہیں پوچھدا مینوں آخری سوال دا جواب دے اے ڈسا تو کہندی بی بی دی آواز آندی ہے سوار شریف اجڑویں دینے میں نجف دے والی علی دی دیا جوانو علی دا نام آئے علی دا متھا کوچے چا لگائے عقل مار گیا دے مینو پہچان میں علیاں صدقے میں آ گیا اللہ گواہ اتنے دنہ دے بعد جو بابا آیا بی بی زینب دے سار دے چادر کوئی نہ اس پاس ہے دوڑیے جتھے باقی مزدوراں کھڑیاں ہیں عقل مار گیا دیا مائیاں آج تائیں میں تواڈے کولوں کوئی سوال نہیں کیتا میرا پہلا تے آخری سوال ہے کسے کول کوئی چادر ہوئے تا دیو او میرا بابا مینوں ملن آیا صدقے آخری وین سونی مکانے ازادار و ماتمیوں جو دا جناب سکینہ سامنے آئی ہے علی دی آواز آندی ہے سکینہ دادا تیرا کافی دیر ہو گئی ہے ویکھ رہا ہے تو رخسارا تو ہاتھ کیوں نہیں چاندی اس ویلے بی بی رو رو کیا دی ہے مینو اکبر دی او جاگیر دے وچ یا تے شمار تماچے مارے او میں لاش پیونو